الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين يقولون ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما إنها ساءت مستقرا ومقاما وقال النبي صلى الله عليه وسلم إن أهون أهل النار عذابا من له نعلان وشراكان من نار يغلي منهما دماغه كما يغلي المرجل أو كما قال النبي صلى الله عليه وسلم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد انتہائی واجب الاحترام ذی قدر سامعین، بزرگوں، نوجوان بھائیوں، اللہ رب العالمین دی توفیق نال آج دے جمع دی سعادت اساں مسلماناں نوں نصیب ہوئی۔ اللہ تعالی جتنے ایام دنیا دی زندگی دے نصیب فرمائے، اپنی اور اپنے پیارے حبیب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی اطاعت دے اندر ہی نصیب فرمائے۔ 18واں پارہ سورۃ الفرقان آیت نمبر 25، آیت نمبر 65 اور 66 تلاوت کی تھی۔ سورہ مبارکہ دے اس رکوع دی ابتدا تو گزشتہ چند جمعہ دے اندر بترتیب عباد الرحمن دیاں صفات دا جویں ذکر موجود ہے اونج سنتے سنندے آ رہے ہیں۔ اللہ تعالی عمل دی بھی توفیق عطا فرمائے۔ رحمان دے بندیاں نے اندر عاجزی ہونی ہے، اور رحمان دے بندیاں نے اندر حد الوسع کوشش ہوتی ہے کہ کسی نال لڑائی جھگڑا نہ ہوئے، بلکہ لڑائی جھگڑے دے معاملات اور اوقات دے اندر بھی یہ گل فرمانے ہیں کہ معاملات بگڑن کی بجائے سمر رہنا۔ اور تیسرے نمبر تے ذکر گزرا فرائض دی پابندی دے نال نال نفلی عبادات دا اہتمام کردے ہویا، بالخصوص نفلی عبادات دے اندر مشکل اوقات رات دے اندر تہجد دے وقت کھڑے ہونا اور اللہ کی عبادت کرنا، اس دے اندر بھی بڑے ذوق نال رحمان دے بندے عبادت کر رہے ہیں۔ تو آج ایسا بھی سوچنا
چھوٹی جی عبادت انسان کرے تو شیطان پہلے تو زور لا رہے ہونا کہ میں اس اللہ دے بندے کو عبادت کرنی نہ دے. اگر بندہ عبادت کرے چا پھر شیطان نہ زور اس گل تے ہونے کہ میں اس کی کیتی ہوئی عبادت نہ ضائع اور برباد چ کراں. ہن ویکھو انہاں دے اندر عاجزی بھی ہے، انہاں دے اندر لڑائی جھگڑے تو کنارہ کشی بھی ہے، انہاں دے اندر تہجد تے اہتمام بھی ہے. اسی تے 4 نمازاں پڑھیے تو اسی ایک گیت بجا رہے ہونے کہ اسی پکے ٹھکے جنتی ہوں. اللہ فرمائنا کہ یہ ساریاں عبادتاں، ساریاں ریاضتاں، ساریاں رضامندیاں دے باوجود پھر بھی اس مالک کی کائنات کے سامنے اپنے آپ کو گناہگار تصور کرنے میں اللہ دے عذاب تو بھی پناہ منگتے ہیں، جہنم دے عذاب تو بھی پناہ منگتے ہیں. اللہ ساڑیاں عبادتاں، ساڑیاں نمازاں، ساڑیاں تلاوتاں، ساڑیاں شب بیداریاں، تہجد والیاں عبادتاں اساں انہاں نو اس حیثیت نال نہیں سمجھے دیاں کہ وہ ساڑی نجات کا ذریعہ بنتے ہیں. اساں پھر بھی تیری رحمت کے امیدوار ہاں اور تیرے کو التجا کر رہے ہیں کہ مولا قیامت والے دن جہنم کے عذاب تو محفوظ فرمائے. اے سنو جی، فرمایا والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم إن عذابها كان غراما إنها ساءت مستقرا ومقاما. اللہ فرمائندا ہے میرے پیغمبر جڑے میرے بندے انہاں دی زندگی دے اندر عاجزی بھی ہے، انہاں دی زندگی دے اندر میں اللہ دا ڈر بھی ہے. جڑے میرے بندے او دنیا دے اوتے لڑائیاں تے جھگڑے بھی نہیں کرندے. اللہ فرماندا ہے جڑے میرے بندے او فرائض دے نال نال نوافل دا اہتمام بھی کرندے. یبیتون لربہم سجدا وقیاما، راتاں دی حالتاں دے اندر سجدہ ریزیاں کر رہے ہوندے ہیں، قیام کر رہے ہوندے ہیں تے نال انہاں دی زبان جو گئے ربنا اصرف عنا عذاب جہنم إن عذابها كان غراما. اے ساڈے پالنہار ربنا، اے ساڈے پالنہار، اے ساڈے بادشاہ دے مالک او رب سے معادل جیڑا ساری کائنات دا پالنہار ہے، جیڑا ساری کائنات دے نظام چلاون والا ہے. قرآن کریم دے اندر سارے اول نمبر دی سورت دی ابتدائی آیت اس ربوبیت کا بیان پہ کریں دیئے. فرمایا اللہ کریم نے اپنی کلام کو شروع بھی رب العالمین دے بھیجے اور خطاب کو فرمایا الحمدللہ رب العالمین. وہ کائنات نے ہو ساریاں تعریفاں دے لائق او بادشاہ ہے، ساریاں سناماں دے لائق او مالک کائنات ہے. وہ کون مالک کائنات؟ اللہ فرماتے رب العالمین، جڑا
ملائکہ دا بھی رب ہے، جڑا جنات دا بھی رب ہے، جڑا حشرات الارض دا بھی رب ہے، جڑا آسمان و زمین دے درمیان رہن والی مخلوقات دا بھی رب ہے، جڑا انساناں دا بھی رب ہے۔ الحمدللہ رب العالمین، اے جڑا رب العالمین ہے، سارے جہاناں دیاں روزیاں دے انتظام کرن والا، سارے جہان دے رزق دے انتظام کرن والا، اس رب کے عباد الرحمان اپنے انتظام کرن تے زبان نال ربنا اے ساڈے پالنہار رب سبحان اللہ۔ مومن دی زبان دے اندر، اللہ والے دی زبان دے اندر، اللہ دے قرآن نو منن والے مسلمان دی زبان دے اندر، اللہ دے پاک پیغمبراں دے مشن تے چلن والے دی زبان دے اندر کوئی دکھ ہوئے اس گھڑی دے اندر بھی زبان چاہندے تے رب دا نام آندا ہے، کوئی سکھ دا غم ہوئے اس ویلی نام آندا ہے تے رب دا نام آندا ہے۔ اللہ کا عبادت کر رہا، اللہ کا اپنی عبادت کے اندر دن رات کھپا رہا، لیکن ساڑے اللہ کیڑی التجا پہ کرنے ربنا اصرف عنا عذاب جہنم، اللہ ساڑے تو جہنم دے عذاب تو پھیر دے۔ آپ دے آمین۔ ساڑی بھی التجا ہے جی میں دوسرے مقام بھی اللہ کریم فرما دیں الذین یقولون ربنا اننا آمنا اغفر لنا ذنوبنا وقنا عذاب النار، اے ساڑی مالکا آمنا ایمان لے آیا، قرآن دے بھی ایمان ہے، تیرے نبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے بھی ایمان ہے۔ اللہ جتنے پہلے رسول بھیجنی، جتنے پہلے انبیاء بھیجنی، اب سارے ان سے ایمان لائے، کنیار ایمان کا خلاصہ اللہ کے پاک نبی نے سمجھا دیتا، فرمایا انجا کیا کرو آمنت باللہ وملائکتہ وكتبه ورسله واليوم الآخر والقدر خيره وشره من الله تعالى والبعث بعد الموت۔ اللہ تیری ذات تے ایمان ہے، کنجی ایمان ہے، عالم الغیب سمجھیا تے تینوں، داتا سمجھیا تے تینوں، خالق سمجھیا تے تینوں، ساریاں زباناں نے اندر سنن والا سمجھیا تے تینوں، ہر ایک مشکلاں پوریاں کرن والا، مشکلاں نوں دور کرن والا، حاجتاں پورا کرن والا سمجھیا تے تینوں۔ آمنت باللہ وملائکتہ، اللہ جتنی تیری پوری مخلوقات ہے، چاہے تو ساڑے کدھیوں دی سوال کر دیتی ہے حساب و کتاب لکھن واسطے، چاہے تو انسان دی حفاظت والے فرشتے مقرر کر دیتے ہیں، چاہے تو آسمانوں تے رہن والے فرشتیاں دی جماعت بنا دیتیاں، اور چاہے تو جبرائیل جڑا سارے نبیوں تے اللہ تیریاں بڑیاں بھیجدا رہیا، سارے نبیوں تے تیریاں بڑیاں لے کے آندا رہیا، او جبرائیل ہوئے یا میکائیل ہوئے یا اسرافیل تے اسرائیل ہوئے، سارے فرشتیاں دی جتنی بڑی جماعت ہے میرے اللہ، وہ تیری پیدا کی ہوئی، تیری بنائی ہوئی، تیرے حکم دی تابعدار ہے، وہ فرشتیاں دی جماعت تیری بنائی ہوئی جماعت ہے، میرا اس گل تے ایمان ہے۔ آمنت باللہ وملائکتہ وکتبہ، اللہ تیری کتابوں سے بھی میرا ایمان ہے، اللہ تو موسیٰ کریم تے تورات اتاری، وہی تو تے میرے اللہ تو فرمانے وکلم اللہ موسیٰ تکلیما، موسیٰ کریم نا
ہم کلام اللہ تو کے نئے کوہ تور تے موسیٰ کلیم نو میں اللہ نے تورات دیتی ہے اللہ عیسیٰ پیغمبر نو تو انجیل دیتی ہے اللہ داؤد پیغمبر نو تو زبور دیتی ہے اللہ تیرا ذکر قرآن دے اندر باڑے پیغمبر دے صاحب ہے صحف ابراہیم و موسیٰ ابراہیم تے موسیٰ کو صحیفے بھی دیتی نہیں اللہ 1,24,000 کروڑ انبیاء دی جماعت جس نو چاہے جتنا چاہے کتاباں دتیاں نہیں جتنا چاہے میرے اللہ صحائف نال نوازے آئی اللہ میرا ایمان ہے وکتبہ جتنیاں کتاباں اتاریاں نہیں سارے تے بھی ایمان ہے تے سارے دی سردار قرآن تے بھی میرا ایمان ہے آمنت باللہ وملائکتہ وکتبہ ورسلہ اللہ تیرے رسول دی جماعت تے بھی میرا ایمان ہے سیدنا آدم پیغمبر علیہ السلام اللہ انہاں کو تم سلسلہ نبوت نو شروع فرمایا تیرے پیغمبر فقط دے نال نال آندے گئے اللہ جتنی بھی قوم واسطے تیرے پیغمبر کے محمد معلم تیرے نبی تے رسول آئے انہاں سارے تے بھی میرا ایمان ہے چاہے وہ رسول پہلی قوم دے اندر آئے چاہے وہ رسول ہم ساڑی قوم دے نال نال ساڑے پیغمبر تو پہلے گزریاں دے اندر آئے اللہ ساڑا آدم تے بھی ایمان ہے اللہ ساڑا نوح تے بھی ایمان ہے اللہ ساڑا شیس تے بھی ایمان ہے اللہ ساڑا داؤد تے بھی ایمان ہے اللہ ساڑا موسیٰ کلیم تے بھی ایمان ہے اللہ ساڑا عیسیٰ روح اللہ تے بھی ایمان ہے اے میرے اللہ جس ویلے تو ساری کائنات کا معلم بنایا یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا اللہ ساری کائنات قیامت تک آمن والے انسان واسطے جڑا ساریاں دا سردار رسول ساریاں دا خاتم النبیین رسول محمد مقبول صلی اللہ علیہ وسلم بھیجائی ساڈا اس تے بھی ایمان ہے ورسلہ والیوم بالآخر اللہ ساڈا قیامت دے دن تے بھی ایمان ہے ساڑی قیامت والے دن حاضری ہونی اللہ تیرا دربار لگنا ہے ساڑے کل دنیا دی گزری ہوئی زندگی دی بارے سوال ہونا ہے اس کے اندر چنگائی تے برائی دے بدلے ملنا ہے اے دنیا دی زندگی دے اندر ہے کوئی چنگا کام کرے لوگ بھی چنگا آدھے کوئی برا کام کرے لوگ بھی برا آدھے لیکن لوگ اس کا معیار کا بدل نہیں دے سکتے کوئی کمزور بندہ غلطیاں کرے سارے کچھ لوگ جکل پوچھ رہے ہیں شاگوریاں والا غلطیاں کرے دنیا بھی پھاڑ پھاڑ والا غلطیاں کرے اللہ کوئی تو ہونا چاہیے نہ اس کو انصاف ملنا چاہیے اس کے ظلم کا اس کو ظلم کا بدلنا کرنا چاہیے اللہ فرماتے ہاں یہ سارے ظالم اپنے ظلم کرتے رہے بنیا میں ایک دن مقرر کر دیتا اللہ کیڑا دن فرمایا جس دن تے تو ایمان نہ اڑے یہ اپنے ایمان کا اظہار کرنا ہے بل ضرور باللہ پھر اللہ میرا قیامت دے دن تے ایمان ہے ایمان والا بندہ ایمانیات دے اندر اللہ دے نال بڑے بڑے عہد کر رہے ہونا اللہ تیرے تے ایمان ہے اور ملائکہ تیرے رسولوں تے ایمان ہے تیری کتاباں تے ایمان ہے تیرے رسولوں تے ایمان ہے تیرے فرشتوں تے ایمان ہے قیامت دے دن تے ایمان ہے والقدر خیرہ وشرہ من اللہ تعالی اللہ میرے دکھ آمین اللہ میرے سکھ آمین اللہ میرے حالات بدل ونجل میرے غمیاں ونجل میرے پریشانیاں ہو ونجل اللہ میرے حالات کے اندر تبدیلی آمین میرے سکھ پہ جائے تیرے کلیاں فراوانیاں دل ونجل اللہ تیری تقدیر دے فیصلے فقدرہ تقدیرا پہلے دن کو تقدیرہ دے دیا تو پہلے دن تو موت کے نظام بنا دیتے پہلے
ان کو نبے دے دکان دے نظام بنا دیتے میں انج نہیں آتا اے فلاں دی وجہ تو میرے نال جو ہے میں انج نہیں آتا فلاں دی وجہ تو میرے نال جو ہے اللہ میرے اچھے حالات ہوئن اللہ میرے حالات کے اندر میرے پریشانی لائے تو میرے والقدر خیرہ وشرہ من اللہ تعالی اج اسی اپنے دکھاں سکھاں نو دوسرے دی طرف نسبت کر رہے ہوندے ہاں نا ساڈے دکھاں تے سکھاں دا او تقدیر نو پھیرن والا ہے صرف کون ہے اللہ دی ذات اسی اس گل دا اقرار ایمانیات دے اندر کر رہے ہیں سبحان اللہ اللہ فرماتا ہے میرے پیغمبر ایمان والے اظہار کر رہے ہیں والقدر خیرہ وشرہ من اللہ تعالی والبعث بعد الموت اللہ میرا ایمان ہے جو موت تو بعد ایک دن قائم ہونا وہ دن کون سا دن ہے اللہ خود فرماتا قرآن دے اندر ثم انکم یوم القیامت تبعثون ایمانیات ایمان والا بندہ اپنے اللہ نال عہد و پیمان کر رہا اے میرے مالک اے میرے داتا اے میرے دستگیر اے میرے محبوب کل اے میرے محبوب کائنات والقدر خیرہ وشرہ من اللہ تعالی والبعث بعد الموت اللہ موت تو بعد زندہ اٹھن تے بھی میرا ایمان ہے اچھا والبعث بعد الموت بعث دا معنی ہوندا ہے قیامت والے دن اٹھنا بعث دا کی معنی قیامت والے دن اٹھنا اے بندہ مر گیا تو ہن انج نہیں کہ قبر وچ پہنچے تو وقت روح واپس جسم وچ آ گئی اور پھر سوالات و جوابات کی نشست شروع ہو انج نہیں بدلا سوال ہوندے جواب ہوندے عالم برزخ دے اندر روح دا جڑا مستقر اور مقام ہے اس مقام تے باقی ساڈا اللہ قادر ہے ساڈے وجود نو اگر زمین دے کیڑے کھا کے اپنا جسم دا حصہ بنا چکے ہیں اللہ اتھے بھی لذت پہنچاوے تو اس گل تے قادر ہے اگر اللہ اتھے بھی انسان کو تکلیف دینا چاہے تو اس گل تے قادر ہے باقی اللہ فرماندا ثم انکم یوم القیامت تبعثون وہ آیا نا من بعد الموت یعنی موت تو بعد اٹھنا اللہ نے بھی تسی قیامت والے دن اس دنیا دی موت تو بعد اٹھائے ہوئے تو ثم انکم یوم القیامت تبعثون اللہ اکبر اللہ فرماتے ہیں ایمان والے عبادتاں کرن دے باوجود التجا کیری کر رہے ہیں یقولون ربنا اننا آمنا اے ساڑے اللہ کا ایمان لے آیا ایمانیات کا اشارہ کر چھوڑا اللہ ساری چیزوں سے جتنے بھی ایمان دے تقاضے ہیں اللہ پورے پہ کرے دیا اننا آمنا واغفر لنا ذنوبنا اللہ ایمان تس لے آئے ہوں تو ساڑے گناہ معاف سے فرما اب یہ انسان انتظام کر رہے ہوگا وقنا اے میرے اللہ جہنم دی آگ کو سانو تو محفوظ فرمائے آمین اللہ سانو جہنم دی آگ کو محفوظ فرمائے ایک اور قرآن دے اندر اللہ ایمان والے دعا سکھلائی وہ یہو جی جامع دعا ہے جس دعا دے کرنا اللہ انسان کو دنیا بھی دے دے تے آخرت بھی دے دے بڑی جامع بڑی آسان دعا ہے ایمان والی دعا کرے دے رانے فرمایا ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار اللہ دنیا دے اندر بھی سانو خیر ہی خیر دے اللہ آخرت دے اندر بھی سانو خیر ہی خیر دے تے اللہ جہنم دی آگ کو محفوظ فرمائے
بڑی جامع دعا ہے، ہر انسان کو کرنی چاہیے. پڑھو ذرا ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. سب تو بڑھ کے جڑیاں دعاواں مقبول ترین درجے تے پہنچ دیاں وہ اللہ دے قرآن دیاں دعاواں، اور پھر دوسرے درجے تے وہ دعاواں جڑیاں تواڈے میرے محبوب پیغمبر محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے اپنے الفاظ احادیث کے اندر موجود ہیں وہ منگیاں. پھر تیسرے درجے تے تساں تے میں جڑیاں اپنی زباناں دے اندر دعا کریں، یعنی سب تو بڑھ کے درجہ انہاں دعاواں نوں قبولیت دا حاصل ہے جڑیاں قرآن دے مضامین اور قرآن دے الفاظ نال ملدیاں ہیں، پھر نبی علیہ السلام دی احادیث نال ملدیاں ہیں، پھر انہاں دے جائز دعا جڑیاں تساں تے اپنی زبان وچ کر رہے ہیں. دعا کرنی چاہیے نا. ایمان والے کیا ہیں؟ ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها كان غراما انها ساءت مستقرا ومقاما. اے ساڈے پالنہار اللہ تو سانو جہنم دے عذاب تو محفوظ فرمائے، تو ساڈے وجود تو جہنم دے عذاب نو پھیر دے، کیونکہ اللہ دے پاک پیغمبر نے اللہ دے قرآن دے مضمون اس حالت دے اندر بھی سنائے جس حالت دے اندر اے دنیا دی زندگی ختم پئی ہوندی ہو سی، کائنات دے اندر قیامت دا زلزلہ برپا پیا ہوندا ہو سی. آج مسلمان اپنی جوانی دے اندر اپنے کام کے کاج دے کاروبار دے اندر اپنی عیش و عشرت دے اندر ذرا اے بھی خیال کیتا کرے ایک دن میں بھی مر وجنا، ایک دن ساری کائنات نے مر وجنا، ساری کائنات نے دل تو نابود ہو وجنا. اللہ کریم نے قرآن کریم دے اندر اس قیامت دی ابتدائی مراحل نو اس انداز دے نال ذکر فرمایا. اللہ کریم فرماتے میرے محبوب صلی اللہ علیہ وسلم ان لوگوں کو سمجھا دیو کہ میرے اللہ سمجھانا. اللہ دے پاک پیغمبر کو اللہ کریم سورۃ الحج دی ابتدا دیاں وحیاں پہ فرمایا میرے پیغمبر یا ایھا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونها تذهل كل مرضعة عما أرضعت وتضع كل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شديد. اللہ فرماتا ہے میرے پیغمبر ایمان والے نو نہیں بلکہ ساری کائنات والوں فرماؤ یا ایھا الناس اے کائنات والے اے دنیا دے رہن والے لوگو اس چیز تے اپنا ایمان بناؤ ساڈا مالک بھی ہے، اس چیز تے اپنا ایمان بناؤ ساڈا کوئی پیدا کرنے والا بھی ہے، سانو کوئی دکھ سکھ دیون والا بھی ہے، ساڈے کول کوئی دنیا دی گزری زندگی دے بارے کچھ کرن والا بھی ہے. اس واسطے اللہ فرماتا ہے اتقوا ربکم اپنے اللہ تو ڈرنے بن جاؤ، اپنے اللہ دے تقوی والی زندگی بناون والے بن جاؤ. گناہ تواڈے سامنے آوے خیال کریا ہے ساڈا اللہ علیم بذات صدور دیکھ رہا، کوئی کسی دی غیبت دا ٹائم آوے خیال کریا ہے اللہ ساڈے نال ناراض ہوئے سی، کوئی چوری تے ڈاکی تے زنا تے بدکاری دا خیال آوے خیال کریا ہے اللہ نے فرمایا میں تو ڈریا ہے میں تو ڈریا ہے میں اس گناہ کی حالت دے اندر اگر ملبس ہو گیا میرا اللہ تو دیکھ رہا نا اس حالت دے اندر میری موت آ گئی پھر میں اللہ نو کی جواب دیتا میرا وجود بھی میرے خلاف ہو بنے وہ دنیا کی زندگی والی زمین بھی میرے خلاف ہو بنے دنیا کی وجود بھی میرے خلاف ہو بنے جنہیں اللہ نے قرآن پاک نے مضمون بیان کیتا فرمایا میرے پیغمبر جس وقت قیامت دا زلزلہ آتی اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها زمین
زمین تے زلزلہ زمین کنکبا رہی زمین تھر تھرا رہی اللہ دا ڈر بھی ہے اللہ دا خوف بھی ہے اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها زمین اپنے اندر کے بوجھ موبائل پھینک دے سی زمین اپنے اندر کے دفن کیتے ہوئے مردیاں نو باہر پھینک دے سی زمین اپنے اندر دفن کیتے ہوئے جواہرات کے خزانے تے ہیرے تے چاندی تے سونے نو باہر پھینک دے سی اخرجت الارض اثقالها انسان دیکھ کے زبان نہ لگی وقال الانسان ما لها ہائے میرے اللہ زمین نو کی ہو گیا زمین تھر تھرا رہی زمین کب رہی زمین ساری چیزاں باہر پھینک رہی وقال الانسان ما لها زمین دی مزید کیفیت اللہ اپنی کتاب نارے دے اندر بیان کرن ہے فرمایا یومئذ تحدث اخبارها اس دن زمین اپنے اتے دیا ساری خبراں دے رہی ہو سی اللہ فلاں میرے حصے ہوتے فلاں تیرا بندہ آیا آئی فلاں جرم دے اندر شکار آئی فلاں غلطی دے اندر شکار آئی آج میرے بھائیو مسلمان دے اندر ایمان بھی ہے لیکن رحمان دا ڈر کوئی نہیں مسلمان بھی ہے تے حرام کاریاں بھی ہیں مسلمان بھی ہے تے چوریاں بھی ہیں مسلمان بھی ہے تے رازنیاں بھی ہیں مسلمان بھی ہے تے بدکاریاں بھی ہیں یہ قرآن کا حصہ مسلمان اپنے دل کے اندر بٹھا کرے کہ اللہ فرماتا ہے یومئذ تحدث اخبارها زمین دے جس حصے ہوتے میرے بندیا جو جے گناہ کرے سے زمین تیرے گناہ دی شہادت دے سی آج انسان بڑا لیڈر ہو گیا اللہ معاف فرمائے یومئذ تحدث اخبارها اللہ زمین منہ کے ہو گیا زمین کیوں پہ بول دیئے اللہ فرماتی بِأَنَّ رَبَّكَ أَوْحَىٰ لَهَا آج زمین ہوں اللہ کا حکم ہے اے زمین میں تینوں بڑا صبر والا بنائے میں تینوں بڑا خاموش زبان والا بنائے اے میرا پانی دے کمبلے ورگا بنیا بندہ اے زمین تے اتنا جری ہو گیا ہے اس کو خیال بھی نہیں آیا جیڑا میرا اللہ پانی دی گندی بھون تو میرا اتنا سونا وجود بنا رہا میری ذات اس زمین تو فصلہ تے اناج اگا رہا ایو زمین مینوں پانی دے رہی ایو زمین مینوں گلے تے اناج دے رہی تے اس زمین تے اس سے مالک دی مرضی دے خلاف میں ظلم تے جبر کر رہا اس زمین تے میں اللہ دے عذاب نو دعوت دے رہا اللہ فرماتا ہے یومئذ تحدث اخبارها بأن ربك اوحى لها اس ویلے اللہ کریم نے زمین کو حکم کرنا ہے زمین بول رہی ہوتی تے انسان کی اپنی زبان دی کے کیفیت ہوتی آج تہاڈی میری زباناں ایک وجود دے اندر منہ دے اندر ایک گوشت دے لوٹڑے نو اللہ کریم نے تولن دی صلاحیت دی ہے لیکن قیامت دے دن میں بھی اللہ فرماتا ہے الیوم نختم علی افواہہم اس ویلے میں اللہ کریم نے تواڈے منہ تے ٹھپا دے دینا منہ تے مور لا دینی الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون اللہ فرماتا ہے اس ویلے زبان دی طاقت میں اللہ کریم نے ہتھاں وچ رکھ دینی زبان دا بول میں اللہ کریم نے پیراں وچ رکھ دینا صرف اتنا نہیں 24واں پارہ شہادت دے رہا وَيَوْمَ يُحْشَرُ أَعْدَاءُ اللَّهِ إِلَى النَّارِ فَهُمْ يُوزَعُونَ حَتَّى إِذَا مَا جَاءُوهَا شَهِدَ عَلَيْهِمْ سَمْعُهُمْ وَأَبْصَارُهُمْ وَجُلُودُهُمْ حتیٰ کہ انسان دے ہاتھ بھی بول رہے انسان دے پیر بھی بول رہے شہید علیہم ابصارہم وجلودہم انسان دے کان بھی بول رہے انسان دی آنکھیں بھی بول رہی انسان دا پورا وجود بھی بول رہا اس انسان بول گیا سی وقالوا لجلودہم لما شہدتم علینا اے میری اکھیاں میں تو تانوں لذت پہنچاون دی خاطر گناہ کیتا اج تساں کیوں
پہ بول دیو او میرے کنوں میں تواڈے نال غیبتاں سنیاں تواڈے نال گلے سنے تواڈے نال گانے سنے شیطانی ساز سنے شیطانی آوازاں سنیاں میں تاں تانوں لذت پہنچاون واسطے سنیا ہے تساں کیوں پہ گواہی دینے ہو حتیٰ کہ سارا وجود انسان دے خلاف ہے انسان اپنے وجود نو آکھے وقالوا لجلودهم لما شهدتم علينا اے ساڈا وجود اے ساڈا سینہ اے ساڈا شرمگاہ اے ساڈیاں راناں اے ساڈے جسم دا حصہ سارے خلاف کیوں پہ بولدا اللہ اکبر اللہ فرماندے اس ویلے پورے وجود نے ایک کا جواب دینا انتقن اللہ الذی انتق کل شیء وہ جس اللہ نے ہر چیز کو بولن والا بنایا ہے اج وہ اللہ سانو بلا بلا کے تیرے خلاف شہادت دلوا رہا یہ قرآن کا مضمون ہے 24ویں پارے کا اور ہاتھ تے پیر بول سن الجوم نختم علی افواہہم منہ تے ٹھپا لگوے سی اے سورہ یاسین 23ویں پارے دا مضمون ہے مسلمان قرآن تے پڑھے اللہ تعالیٰ دا قرآن تزکیہ کردا کہ نہیں کردا اللہ اکبر قیامت والا دن بڑا سخت ہے اللہ فرماندا ہے یا ایھا الناس اتقوا ربکم اے لوگو اپنے اللہ تو ڈرن والے بنو کیونکہ ان زلزلۃ الساعۃ شیء عظیم قیامت والے دن دا زلزلہ قیامت والے دن دا پہنچان بڑا ہی سخت ہونا بڑا ہی ڈرونی مرحلہ ہونا حتیٰ کہ اللہ کریم نے اس کی مزید ڈرونی کیفیت نو ہیبت ناک منظر دوسری آیت کے اندر اس انداز بیان فرمایا یوم ترونہا تذہل کل مرضعۃ عما ارضعت جس ویلے قیامت دا دن ہوسی اس ویلے اگر کوئی ماں وہ جڑی ماں اپنے بچے نال بڑا لاڑ تے پیار کر رہی ہونی ہے بچہ تھوڑا جہا رومن کی طرف بنے ماں اس کو اپنے سینے نال لا رہی ہونیاں ماں اس کو اپنی چھاتی نال لا کے دودھ پلا رہی ہونیاں اللہ فرما دے یوم ترونہا تذہل کل مرضعۃ عما ارضعت ہر دودھ پلاون والی ماں اپنے بچے دودھ پلاون والے نو بھول ویسے اور آگے فرمایا وَتَضَعُ كُلُّ ذَاتِ حَمْلٍ حَمْلَهَا اگر کوئی مادہ کوئی انساناں وچوں کوئی مادہ مائی جس نو امید ہے اپنے بچے دی پیٹ دے اندر اٹھائی ہوئی ہے ہیبت ناک منظر دی وجہ تو انہاں دے بچے بھی ضائع ہو گئے حتیٰ کہ اللہ فرماندا ہے وَتَرَى النَّاسَ سُکَارَىٰ جہو جہاں بھی ویکھو نیک ویکھو بد ویکھو عبادت گزار مصلیاں تے کھڑے ہون والا ویکھو جس دی حالت ویکھو وَتَرَى النَّاسَ سُکَارَىٰ اے نشے دی حالت لگدی جویں کسی شراب پیتا ہوئے جویں کسی حبیب تے پاؤڈر استعمال کیتی ہوئے اللہ فرماندے خیال کریا ہے وما ہم بسکارا انہاں نشہ نہیں کیتا ہونا ولکن عذاب اللہ شدید اللہ دے عذاب دی سختی ہونی ہے قیامت دی ہولناکی ہونی ہے اے میرے مسلمان بھائیو اے میرے بزرگوں جس تے موت آ گئی اس تے قیامت صغرا آ گئی جڑا سارا سور بھونک کے قیامت تے موت آنی ہے وہ قیامت صغرا آنی ہے اساں موت دینی یا نہیں جی اساں یہ جان دینی یا نہیں پھر اللہ کریم فرماندے اے دعا کرو نا یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما اے میرے اللہ ساڑے تو جہنم دی عذاب نو پھیر دے میں اے ساڑے اللہ ساڑے تو جہنم دی سختیاں نو پھیر دے میں اے ذرا دیکھو نا اللہ دے پاک پیغمبر نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دے پاک پیغمبر فرمانے قیامت والا دن سے جہنمی جہنم دے اندر مختلف قسم دے طبقات دے اندر مختلف قسم دے عذابات دے اندر سارے تو گھٹ گناہ والا سارے تو گھٹ درجے
تے جہنم والا سارے تو گھٹ عذاب والا اللہ دے پاک پیغمبر فرماندے ان احون اہل النار عذابا من له نعلان وشراکان من نار یغلی منہما دماغه کما یغلی منہما دماغه کما یغلی المرجل اللہ دے پاک پیغمبر دا فرمان انسان سنے دل کم ہوئے دا وجود دے کب کبھی نازل ہوئے دی فرمایا اے دنیا والے قیامت والے دن جہنم دی عذاب تو سارے تو ہلکا عذاب سارے تو گھٹ درجے والے گناہگار نو جڑا اللہ نے عذاب دینا اللہ کریم نے اگ دیا جتیاں پوا دینیاں اللہ تو محفوظ فرمائے اللہ تو محفوظ فرمائے اللہ دے پاک پیغمبر نے فرمایا نعلان وشراکان من نار جتیاں بھی اگ دیاں تے انہاں دے تسمے تے انہاں دا اتو والا پاسا بھی اگ دا تے ادا کر کے او دی فرمایا یغلی منہما دماغه پیراں دی جتیاں دی تپش اتنی ظلم دی ہونی ہے انسان دی کھوپڑی بھی اگ نال کھول رہی ہو سی اللہ دے پاک پیغمبر نے فرمایا کما جویں چنگی کر کے اگ بالو اگ دے اوتے ہانڈی رکھو جویں چنگی کھول ونجے او دے وچوں آواز آ رہی ہوندی ہے انسان دے وجود دی کھوپڑی پیراں دے عذاب کو اج چل رہی ہو سی آج بعض بندے آدن خیر تھوڑی دیر واسطے نعوذ باللہ جہنم وچ لگے وساں اللہ اکبر اللہ تو محفوظ فرما اللہ کسی مسلمان نو جہنم تو میلوں دور تو بھی جتھا تک اس دی تپش اور اس دی گندیاں آوازیں سنائی دے رہی ہوں اس جگہ تو بھی گزرن والا نہ بناوے محفوظ فرما اللہ اکبر اور اللہ دے پاک پیغمبر نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت والے دن ہے جویں دنیا ساڑھے طبقات تے درجات مختلف ہیں کوئی زیادہ نماز پڑھن والا کوئی زیادہ روزے رکھن والا کوئی تھوڑے گناہ کرن والا کوئی زیادہ گناہ کرن والا قیامت والے دن اللہ کریم نے درجات بندی کر دینی ہے انج نہیں کہ سارے ہکے جہنم دے اندر انج نہیں کہ تھوڑیاں ظلم کرن والے تے بڑے ظلم کرن والے نو ہکے جگہ وے انج نہیں کہ تھوڑی عبادت تے بڑی عبادت والے نو ایکو جہی سزا تے جزا ایکو جہی اچھائی تے برائی دا بدلہ نہیں اللہ دے پاک پیغمبر فرمانے ان النبی صلی اللہ علیہ وسلم منهم من تاخذه النار على كعبيه ومنهم من تاخذه النار على ركبتيه ومنهم من تاخذه النار على حجزته ومنهم من تاخذه النار الى ركبته اللہ دے پاک پیغمبر نے فرمایا صلی اللہ علیہ وسلم اللہ کی عدالت کے اندر یہ دے گناہگار ہو سے جنہاں دی پیراں جنہاں دے گھٹنے ٹخنیاں نو پسینہ چھوڑے ہو سی یعنی انہاں دے پیر پسینے دے اندر اللہ دی جلال تے ڈر رہے ہونا تے کچھ باقی بدنصیب یہ دے ہو سے ومنهم من تاخذه النار الى ركبتيه انہاں نو جہنم دی اگ گوڑیاں تک پکڑ رہی ہو سی گوڑے تک جہنم دی اگ دے اندر کھڑے ہو سن ومنهم من تاخذه النار الى حجزته بالیاں نو اے پہلو تک یعنی نار تک اگ نے جھلسا دیتا ہونا ہے ومنهم من تاخذه الى قربته تے بالیاں دی سینے دی یعنی گلے دی ہڈی تک سارے دے سارے اگ دے اندر ملوث ہونا ہے تے بالیاں دی قرآن حالت بیان کریندا نار اللہ الموقدہ التي تطلع على الافئدة انها عليهم موصدة في عمد ممددة بعض گناہگار ہو جاون جویں بھٹیاں بنا دتیاں جاون جویں بڑے بڑے بھٹے بنا دتے جاون اللہ فرماندے قیامت والے دن میں جہنم دے اندر ہو جائے بھٹے لا دیون نار اللہ الموقدہ میں اللہ نے عذاب دے تو تے اگ جلا دیونی التي تطلع على الافئدة یہ دنیا دی آگ انسان نو جھلساون لگے انسان دی موت واقع ہو ویندی ہے لیکن اتھے دا مرحلہ ہے لا یموت فیہا ولا یحیا نہ موت تے نہ زندگی زندگی اونج نہیں جو جیون
دا سوال کوئی نہیں، موت کچھ نہیں جو موت بھی ذبح ہو چکی ہے، لیکن اللہ نے پاک پیغمبر فرمانے نار اللہ الموقدہ، وہ جہنم دی بھڑکائی ہوئی اللہ والی آگ، اللہ نے بطور عذاب نے بھڑکانی، نار اللہ الموقدہ الذی تطلع علی الافئدہ، دل بھی جلس ویسے پر موت نہیں آنی، الذی تطلع علی الافئدہ، او گناہ گار انسان، او گناہ کرنے والا انسان، آج اللہ تانوں مینوں دعوت دے رہا، اللہ دا قرآن تانوں مینوں دعوت فکر دے رہا، اللہ دے پاک نبی دا فرمان تانوں مینوں دعوت فکر دے رہا، قیامت دا دن سی، قیامت والے دن جس ویلے اللہ تعالیٰ دے سامنے ناراض لوگاں نوں گناہگار لوگاں نوں حاضر کیتا ویسی، اللہ فرماندے اس ویلے چیخ رہے ہوسن، چلا رہے ہوسن، میں اللہ دے سامنے آہو تو وہاں کر رہے ہوسن، میں اللہ دے سامنے آہو زاریاں کر رہے ہوسن، کہ انہاں دے الفاظ اللہ کریم نقل فرمائندا، اللہ کریم فرماندے جس ویلے میرے سامنے حاضر ہوئن اس ویلے زبان نال رو رو کے التجا کریاں، اے ساڈے اللہ، اے ساڈے مالک، اے ساڈے مختار، اے ساڈے قادر دار، ساڈے کول غلطیاں ہو گئیاں، ساڈے کول قصور ہو گئے، اللہ تو سانو واپس دے دے، اللہ تو سانو دوبارہ دنیا دی زندگی دے دے، کیوں اللہ فرمانے دعا کرے لعلی اعمل صالحا فیما ترکت کلا، اللہ میں دنیا دی زندگی دے اندر اعمال صالحہ نہیں کر سکا، دنیا دی زندگی دے اندر حلال تے حرام دی تمیز نہیں کر سکا، دنیا دی زندگی دے اندر تیرے نبی دی اطاعت نہیں کر سکا، دنیا دی زندگی دے اندر رسوائی والے شیطان والے کام میں نہیں چھوڑ سکا، اے میرے اللہ ارجعنی، ہن میری روح نو میرے جسم دے اندر واپس کر دے، لعلی اعمل صالحا فیما ترکت، جڑے میرے کل عمل رہ گئے، نماز رہ گئیاں، روزے رہ گئے، حج فرض ہو رہ گیا، زکات فرض ہو رہ گئیاں، صدقات تے خیرات میرے تے جڑے واجبیاں ہو رہ گئے، اللہ میں کچھ بھی خیال نہیں کیتا، مینوں ہن واپس بھیج دے، اللہ فرما دے نا نا انہا کلمۃ هو قائلها، آج تیرے منہ دی گل ہے، اخسؤ فیہا، دفع ہو جا، دفع ہو جا، لا تکلمہم، میں اللہ نال ہم کلام بھی نہ ہو۔ یہ کون ہے؟ انسان دی حالت ہے، اللہ اکبر، اللہ تو محفوظ فرمائے، اللہ تو ایو جے لوگ بنا دے جیڑے تیرے انبیاء دے سچے پیروکار ہو، تیرے نبیوں دی اطاعت گزار لوگ ہو، اللہ اکبر۔ اللہ فرما دے نہ میرے پیغمبر اس ویلے ایک کام میں اللہ تعالیٰ نے قبول نہیں کرنا، میں اللہ تعالیٰ نے انہوں کی آمد زبان قبول نہیں کرنا، پھر کیوں سی جہنم دا ذکر یہ تواڈے میرے واسطے ہدایت دا سبب ہے، اللہ دا قرآن دا مضمون پڑھو، جہنم دا بڑے دلائل نال اللہ تعالیٰ نے جہنم دے ذکر سنائے، اللہ اکبر۔ اللہ کریم فرمانے وَمَنْ خَفَّتْ مَوَازِينُهُ، جس کا اعمال نامے والا ترازو ہلکا ہو گیا، فَأُولَئِكَ الَّذِينَ خَسِرُوا أَنفُسَهُمْ، ان لوگوں نے اپنے آپ کو خسارے چ پا سٹا، ان لوگوں نے اپنے آپ کو نقصان چ پہنچا دیتا، خسروا انفسهم فی جہنم خالدون، جہنم دے اندر ہمیشہ رہنے والے، تلفح وجوہہم النار، جہنم والی آگ، قیامت والی آگ 70 گنا دنیا تو بڑھ کے زیادہ تپش والی آگ، اللہ دی بطور عذاب دے جلائی ہوئی آگ، لمبے لمبے ستونہ دے اندر آگ دی تپش نو مضبوط کرن واسطے، بڑھاون واسطے لمبے لمبے ستونہ دے اندر بند کیتی ہوئی آگ، اللہ فرما دے تلفح وجوہہم النار، چہرے جلسا دے سی، چہرے جلا دے سی، وہم فیہا کالحون، وہ جہنم دی آگ دے اندر بد شکل ہو وجنن، کیویں بد شکل ہو سن، اللہ دے پاک نبی نے فرمایا اے اتو والا ہونٹ آگ دی تپش تے جھلس دی وجہ تو سجدیاں سجدیاں سارے چہرے نو ڈھانپ دے سی، تلے والا ہونٹ جھلدیاں
تپش دی وجہ تو تلے لٹکدیاں پیراں تک پہنچ ویسی اور زبان لٹکدیاں پیراں دے تلے آ رہی ہو سی بد شکل مزاج انسان وہ فرشتے آتے ہیں علم تکن آیاتی او اللہ دا فرمان عذاب دے اندر مبتلا کیا تیرے کل اللہ فرماتی میری آیتاں نہیں آئیاں تیرے کل میرا پیغام نہیں آیا علم تکن آیاتی تتلا علیکم فکنتم بہا تکذبون تیرے اتنے تلاوت کیتیاں جا رہی ہیں تو قرآن پڑھدا بھی آئے یا نئے پڑھدا یا تینوں سناون والے بھی آئے تیرے کل قرآن اللہ دی کلام گھر دے اندر آئی علم تکن آیاتی تتلا علیکم فکنتم بہا تکذبون تو قرآن دی آیتاں وچ غور نہیں کیتا تو اللہ دے پاک نبی دی تعلیمات دے اندر غور نہیں کیتا تو اسلامی تعلیمات دے اندر غور و فکر نہیں کیتی وہ کے جواب دے سی اللہ کریم فرمانے جواب دے سی ربنا غلبت علینا شقوتنا اللہ میں بدبخت بن گیا میں اس درجے دا گناہگار بن گیا میرے گناہ تے بدبختیاں میرے اتے غالب آ گئیاں ربنا غلبت علینا شقوتنا اب آپ اقرار کر رہے ہیں وَكُنَّا قَوْمًا ظَالِمِينَ اللہ میں گمراہ قوم بن چکایا اللہ مڑ کے کر دوں ربنا اخرجنا منها اللہ جہنم دیا کی تمہیں کو کٹ دے فَإِنْ عُدْنَا فَإِنَّا ظَالِمُونَ اگر میں دوبارہ دنیا تے ون کے گناہ کیتے دوبارہ دنیا تے ون کے بدکاریاں کیتیاں دوبارہ دنیا تے ون کے حقوق اللہ حقوق العباد دیاں حق تلفیاں کیتیاں دوبارہ دنیا تے ون کے حلال حرام دی تمیز نہیں کیتی اللہ اس ویلے میں بڑا مجرم ہو سا اللہ فرماتی اخسؤ فیہا دفعوا وان آج موقع نہیں آج وقت نہیں تاں اللہ نے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اغتنم خمسا قبل خمسن پانچ چیزاں تو پہلے غنیمت سمجھو شباب کا قبل حرم کا جوانی نو بڑھاپے تو پہلے غنیمت سمجھو فراغ کا قبل شغل کا فارغ اوقات نو مشغولیت تو پہلے غنیمت سمجھو صحت کا قابل صدمے کا بیماریاں تو پہلو اس صحت نو غنیمت سمجھو کمزوریاں تو پہلو اس صحت نو غنیمت سمجھو وغیرہ کا قبل فقر کا غربت تو پہلے مالداری تے فراوانی نو غنیمت سمجھو وحیات کا قبل موت کا موت تو پہلے زندگی نو غنیمت سمجھو یہ میرے محبوب صلی اللہ علیہ وسلم کا فرمان ہے تو اللہ تعالیٰ فرمانے اے میری ایمان والے بندیو عباد الرحمان دے اندر اے خاصا ہونا چاہیے عباد الرحمان دے اندر اتم درجے نال اے صفات ہوندیاں او کیا دل الذین یمشون علی الارض ہونا زمین تے چل رہے ہیں عاجزی دے نال وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا واذا خاطبهم الجاهلون قالوا سلاما سلامتیاں والیاں گلاں کر رہے ہیں رولے تے جھگڑے اے لڑائیاں تے جھگڑے اے نہیں کر رہے اور اللہ دی عبادتاں دے اندر راتاں نو اٹھ کے اللہ دی رضا حاصل کر رہے ہیں تے نال دعاواں کر رہے ہیں اللہ ساڈیاں عبادتاں انہاں تے اساں نہیں رکھی ہوئی اللہ تیری رحمت دے امیدواراں اللہ تیرے عذاب تو ڈرن والیاں والذین یقولون ربنا صرف اللہ اے اللہ ساڑے تو ساڑے جہنم والے عذاب نو دور فرما دے ٹال دے اللہ عذاب نو ربنا صرف اللہ عذاب جہنم ان عذابها کان غراما
انہا ساعت مستقرا و مقاما۔ اللہ تیرا عذاب وہ قیامت والا، وہ جہنم والا، چمٹن والا ہے، بالکل انسان نو برباد کرنے والا ہے۔ اللہ انہا ساعت مستقرا و مقاما، وہ ٹھہرن دے اعتبار نال بھی بڑی بری جگہ ہے، رہائش دی اعتبار نال بھی بڑی بری جگہ ہے۔ اللہ تو سانو محفوظ فرما۔ نبی علیہ الصلوۃ والسلام دعا کرنے اللہم اجرنی من النار، اللہ میں جہنم دی آگ کو محفوظ فرما۔ اور آپ صلی اللہ علیہ وسلم کا معمول ہے قرآن پاک پڑھنے میں اللہ تعالیٰ دی جنت اور انعامات کا ذکر آیا، اسے دعا فرمانے اللہ سانو بھی انہی لوگوں چ بنا دے میں جنہاں واسطے تو اے جنت دیاں نعمتاں تیار فرمائیاں۔ جس ویلے اللہ دے پاک نبی جہنم کا ذکر سننے، جہنم کا ذکر پڑھنے ہے اور اللہ تعالیٰ دے عذاباں کا ذکر پڑھا رہے ہونے، اس ویلے اللہ کو دعا فرمانے اللہ ہر قسم دے عذاب اور ہر قسم دی اپنی سختی تو سانو محفوظ فرمائے۔ اساں بھی یہ دعا کرنے ہیں رب اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما انها ساءت مستقرا و مقاما وما علینا الا البلاغ۔